ایہہ ویکھو، ایہہ اک عام جیہا محلہ اے نا انگلینڈ دا، کوئی امیر محلہ نہیں۔ ڈھائی ڈھائی مرلے دے مکان نیں، ڈھائی مرلے دے، وڈے نہیں، نہ اگے لان نیں۔ ڈھائی مرلے، دو کمرے نیں اتے، اک تھلے کمرہ اے تے نال کچن اے اور باتھ روم اے، بس ایڈے ایڈے مکان نیں۔ پر اوہناں نے ہر سہولت دتی اے، پارک دتا اے کہ بچے کھیڈن۔ اچھا، گڈی ایتھے جیہڑی اے نا، گڈیاں، ہر بندے نے گڈی رکھی اے، کیونکہ 1000 ڈالر دی، 2000 ڈالر دی، اوہ 2000 پاؤنڈ دی، 3000 پاؤنڈ دی آسانی نال گڈی لبھ جاندی اے۔ یعنی پاکستانی 3.5 لکھ، 5 لکھ، 7 لکھ، 8 لکھ دی گڈی لبھ جاندی اے۔ ہر بندے نے رکھی اے گڈی، ایس واسطے کسے بندے دے ذہن دے وچ احساسِ کمتری نہیں ہے کہ میرے کول گڈی کوئی نہیں۔ یعنی ہر بندہ گڈی خرید سکدا اے۔ ہن پاکستان دے اتے جیہڑے قابض نیں نا مردود، اوہ وڈے وڈے ڈالیاں چ ساڈے کولوں لنگھدے نیں۔ اسی انج پریشان ہو گئے۔ ساڈی عوام جیہڑی سائیکلاں تے اور موٹر سائیکل تے کھجل ہو رہی اے نا، اوہ جدوں ڈالا ویہندی اے، اوہدے دل جیہڑے نا دھمک پئی جاندی اے کہ یار ایہہ کوئی شیطان لنگھیا ایتھوں، کوئی جنرل لنگھدا اے، انج پچھے 15-20 ڈالے ہوندے نیں، کوئی سیاستدان لنگھیا، اچھا کوئی MNA لنگھیا، وزیر اعظم لنگھیا، اچھا اوہ کی ناں اے، کمشنر صاحب لنگھے نیں۔ گڈی the pressure ایہناں نے ساڈے تے پایا جی، ایہناں کول وڈیاں گڈیاں نیں۔ ایتھے ہر بندے نے وڈی گڈی رکھی اے، چھوٹی وڈی گڈی لینا آسانی۔ ایہدے مقصد کی اے کہ ہر بندہ ایتھے برابر اے۔ ساڈے اوتھے اوہناں نے گڈیاں دے اتے ٹیکس لائے نیں، گڈیاں پاکستان چ بناندے ہی نہیں۔ پاکستان چ گڈیاں بنن، پاکستان چ سستیاں ہون، ہر بندے نوں ٹریفک دے قانون اپنی زبان چ سکھائے جان۔ ایہہ ویکھو، ترتیب نال ہر بندے نے گڈی کھلاری اے۔ تے جدوں تسی اپنی زبان چ سکھاؤ گے، ہر بندے کول گڈی ہوئے گی، لوکاں دا احساسِ کمتری ڈالیاں دا مک جائے گا۔ ایہہ پاکستان چ اک ڈالا ہوندا اے، آلے دوالے کوئی 50-100 بندے دوڑ رہے ہوندے نیں۔ یار، اوہ وی تے انسان نیں جیہڑے باہر دوڑن ڈئے نیں۔ اوہناں نوں تسی کدوں انسان بنانا اے کہ اوہ ڈالیاں پچھے دوڑنا چھڈ دین؟ میرے کولوں کوئی جنرل لنگھے، عمران خان لنگھے، نواز شریف لنگھے، میں اوہناں تے لعنت وی نہیں پانی۔ میں کہنا، لنگھو، تسی کی او؟ میرے برابر او تسی۔ ساڈے ٹیکساں دے اتے تسی ساڈے پیو لگے او۔ یار، تہاڈی مہربانی، اپنی قوم، اپنی عزتِ نفس جیہڑی اے نا، اوہنوں قائم رکھو۔ کسے ڈالے دے پچھے نہ نسو، کسے وزیر اعظم، جنرل، جج، کمشنر دے پچھے لگن دی لوڑ نہیں۔ محنت کرو۔ اور ایہہ اس دن ہونا اے جس دن ایہناں نے تہانوں انسان سمجھنا، اور اوہ اس دن ہونا اے جس دن تساں کہنا اے کہ بھائی، میری ماں بولی دے وچ مینوں تعلیم اور ہنر سکھایا جائے۔ جنی دیر تک تسی نہیں، ایتھے اے کوئی گورا کسے نوں وڈا نہیں اپنے توں سمجھدا، تے نہ کسے نوں کوئی کسے توں نکا سمجھدا اے، کیونکہ سارے اکو زبان بولدے نیں، اکو طرح دے گھراں چ رہندے نیں، اکو طرح دیاں گڈیاں استعمال کردے نیں۔ پاکستان دے وچ اوہناں نے امیراں واسطے وڈیاں گڈیاں رکھیاں نیں۔ تیرے بائی the بھیڑی ترین جیہڑی تہاڈی آلٹو اے نا، اوہ 24-25 لکھ دی اے۔ عام بندے دی پہنچ توں اوہناں نے گڈی دور کر چھڈی اے کہ عام بندہ ہمیشہ احساسِ کمتری چ رہوے۔ ساڈا کم اے تہانوں سمجھانا، اگوں تسی نہیں سمجھنا تے تہاڈی مرضی اے۔